سلام دے وچ روی چمک رہے ستارے فاطمہ دے تے میرے بھائی منصور روی نشیر او کسرا سارے من یاور صاحب نا لکھیا شعر میں واقعہ ایک ابو بلاد ہے بڑی پیاری گل یاور صاحب نے لکھیا ہے میں پیش کرنا No!
اور عرشی کرن سلام سلامت ہے نو اگلے مقام کیا کہ تیرے جے شام وچ شام سلامت ہے نو آخر تے آواز دی آکھا کہ واقعہ کربلا دا آج بھی دین سلام سلام بھیجو یا محمد تیرے نواسیاں نو حضرت علی تے پتر جا فاطمہ دے صبر تول دسیا رتی پاسیاں نو چل کے تیر تلواراں خوناب خنجر کیتا ختم یزید دے آسیاں نو روگی نیر فراد دے ہو مالک پانی کھوٹنا ملے آپے آسیاں نو سارے شہید ہو گئے پیتا علی دے نہیں اولاد پانی
کربل جو کھلے نماز نوں نا چلدا صدقے انہاں دے دن رات پانی راگی